ساڈا وڈا پن ہوں اس گل سے آ رہا پر رومن تعظیم عبادت آئی فکا جا فری اپنے کئی موئے دا غم آوے تو نماز باتے لے سن دے پے ہو نماز پڑھتا پیا ہے نا تو کوئی اپنا موئے ہوا یاد آ گیا پیو چاچا بہن بھرا کوئی باتے لے پھر پڑے تے کس مقام پہ پہنچایا ہے کائنات دے رسول نے حسین دے غم نو کہ اگر مظلوم دا غم آ گیا قیام چے رکوع چے سجدے چے کوئی وقت یاد آ گیا غم نہیں چھا نکل گئی ہے یقین سمجھے جو نماز قبول ہے تجارت
دمشق دے بارواں لتھا ہے کدا 15 ربیع الاول تے 21 ہجری ہاں خیال تو نہیں کیتا ورنہ دنیا بھول سکدی ہے 21 ہجری نو شیعہ قوم نہیں بھولدی شیعہ قوم دے بچے ہی جان دے 21 ہجری کیونکہ اسلامی مہینہ محرم تو شروع ہوندا ہے تے محرم دی دامی آئی تے 21 ہجری جس تیارے بھرے ہویا گھر زہرا دا اجڑے باقی گلاں میں نہ کیتیاں کدی چلا زندگی وچ اے نہیں میں تے آکھیا جی میں ادھر ویکھو یا توجہ کرو نہ دعا منگنا کہ جے اس دور چ روندے ہو میری دعا ہے اللہ تانوں اپنے غماں تو محفوظ رکھے میرا یہ عقیدہ ہے کہ جڑا گھروں توڑ کے مجلس وچ آ باندا ہے او توجہ وچ ہوندا ہے پھر بار بار آکھن دی کیڑی لوڑ 16 ربیع الاول نو سویرے اے اپنے نوکراں نوں آدھا ہے شہر جاؤ حالات دا جائزہ وی لایاؤ تے کچھ چارن پکاون دا سامان وی لایاؤ مومناں جدوں اس دے نوکر وڑن نا دمشق شہر وچ شہر دے قدموں پنیا قدم قدم کے ڈھول باجے شہنائیاں مرداں دے قیمتی لباس عورتاں دے بھڑکیلے لباس تے مٹھیانیاں پیاں ونڈیاں تے جمری تے دھیساں او شہر وچ دھوم مچی ہوئی اے ہکے بکے حیران پھردے رہن آخر پنجا کٹھے کھڑے ہیں شامی یہ عبداللہ بن نوکر کول ون کیا دین تسی شام دے ہو ہاں مسلمان ہو ہاں ہاں مسلمان ہو اے زید ہے ہاں تو اسی مسلمان اے تسی جا دی کیڑی عید پر پنجان دے ہو بسم اللہ میرا بارواں مولا اپنا محبہ دا دوا بنے تیرے تیرے دادے دے غم وچ خلوص نال رومن دی کوشش پہ کر دے کیونکہ مولا تو امام نیتاں دا واقف تے تو حاضر ناظر امام ہے تیرے کول شام نو رپورٹ مننی ہے سادی تو انہاں محباں دا دوا بنے جڑے صحیح مانے تیرے دادے دے غم وچ رو رہے ہیں اے ادن عید کوئی نہیں پھر کوئی اج تھوڑے شہر چ میلا ہے کوئی نہ انتظار کریں نہ پڑھن والے بہوں بیٹھے میلا نہیں وہ بھی کوئی نہیں کہیں سردار بھی شادی نہیں وہ بھی کوئی نہیں اس عید آدھا تے پھر خوشی جی گرنا پھر ای ہوں دی نہ عید ہے نہ میلا ہے نہ کوئی ہو شادی ان دھوم مچی کھلی شہر ہے پھر یہ کس دی لائن آدین ہے اور جنگ دی فتح ہوئی ہے جنگ دی کیڑا جنگ اور تو انہوں نے اس جنگ دا پتا نہیں جس دھرتی ہلا دیتی بابا نہیں پتا اچھا تھوڑا گھر کتے یہ آدین تھوڑا ملک ایران ہے شہر تھوڑا قوم ہے اچھا قوم والے آؤ ہوں جڑا پہلا لفظ نہ آخیا ہے نا وہ میں ایک ویری آخسا دوبارہ نہ آخسا یہ سکیل یہ لفظ